سارے لائی ودے او برانڈ، برانڈ سوشل میڈیا تے۔ تے گل نواز دی سن کے اگر مزہ نہ آوے، پیسے واپس۔ ہاں، میں ٹورو نہیں تہاڈا نوکر بن کے۔ میں ٹورو نہیں تہاڈا نوکر بن کے، ساری زندگی نوکری دیساں۔ تے نت دھوڑ تہاڈیاں جتیاں دی، او میں تاں پپڑیاں نال پجھیساں۔ تعظیم اچ وال دا فرق نہ آسی، تہاڈی زیارت حج سمجھیساں۔ تے ودے بعد چ لوک مثالاں دیسن، انج درد پریت پلیساں۔ جناب، اک پکھی واس اک وسدے سجن دی جوہ وچ آن کے پکھیاں لائیاں۔ تے جدوں اس شہنشاہ نوں پتہ لگا کہ پکھی واس پکھیاں لائی بیٹھا، تاں اس نوکر نوں گھلیا کہ اینوں آکھو پکھیاں پٹ تے وگ ونج۔ جدوں اس پکھی واس نوں آرڈر ملیا کہ بھئی اتھوں پکھیاں پٹ لے، پکھی واس بڑا بیہودہ ہو کے تے بڑا پریشان ہو کے شہنشاہ دربار وچ آیا۔ آہدا، شہنشاہ ٹھیک ہے، وطن وطن والے دے ہوندے، پکھی واساں دے مانکے ہی نہیں ہوندے۔ مجبوری ایہہ ہے کہ ہن ونجن دا ویلا کوئی نہیں، میں اک وعدہ کرینا، وعدہ سننا۔ پکھی واس کیہڑا وعدہ کیتا؟ شہنشاہ نے آہدا، میں دھمی دا سورج راہ ابھریساں، ہن کر نہیں بے آرام۔ تے میرے ٹرن the خیر لہہ جاویں، تہاڈے مگروں کل الزام۔ وگ ویساں درد نہ ہوون دیساں، تساں لگدیاں نوں بدنام۔ تے کل نظر نہ آساں کرن دیو، او چھڑا رات دی جھٹ قیام۔ اتنی منت دے باوجود ہی شہنشاہ نوں رحم نہیں آیا۔ اوہدا حکم انجا رہیا کہ توں پکھیاں پٹ تے وگ ونج۔ پکھی واس دوبارہ شہنشاہ دے دربار وچ آیا، منت کر کے رات دا اس پروگرام بنا لیا کہ رات ٹک ونج۔ سویر ہوئی ہے، دھمی دے نال پکھی واس اپنے وعدے دے مطابق پکھیاں پٹنیاں شروع کر دتیاں۔ پکھیاں پٹیندا ہی ودا تے منک توں روندا ہی ودا۔ روندا ہی ودا۔ پکھی واس شہنشاہ دے محل ول منہ کر کے اچی جہی آواز مار کے کے آہدا؟ توجہ۔ کی آکھیوس؟ پکھی واساں پکھیاں پٹ لئیاں نی، لئیں درد سنبھال جگیرے۔ تے توئیں سجن رئیس دی نگری چوں میں کیتی ویندن کوچ فقیرے۔ جھکی نہیں ساڈیاں جھگیاں وچ کدی لے آوی تقدیرے۔ او تیری لوڑ مٹیساں، ویچنی پے گئی او مینوں تن دی ہک ہک لیرے۔ پکھی واس جناب پکھیاں پٹ کے ٹردا ہی ویندا تے منک توں روندا ہی ویندا تے ایہو کجھ آہدا ویندا۔ شہنشاہ چنگا نہ کیتا۔ رو کے تے بڑا پریشان ہو کے اچی جہی آواز نال آہدا، بئی مل کچ دا لایا ای ہیریاں نوں، بھلا ہووی سجن صرافے۔ تے تیری شاہی اچ رہ کے ویکھ لیا وا توئیں عادل دا انصاف اے۔ اگاں کوئی سرکار تے بھار نہ دیساں، کر پچھلیاں غلطیاں معاف اے۔ تے ہن ہسڑ پیا دوروں کر لیسیں وا تیرے شہر دے درد طواف اے۔ پکھی واس نوں جناب کجھ ڈنگاں توں بعد اس شہنشاہ دی نگری دا اک آدمی ملیا۔ او آدمی توں پچھدا ہے، بئی وطن تے کدوں ونجنا ای؟ اس آکھیا، کوئی پتہ نہیں، کل لگ ویساں۔ اس آکھیا، جدوں وی ونجیں نا، اپنے شہنشاہ نوں میرے اک پیغام دیویں۔ او آدمی پیا آہدا وا، پیغام چوا چھوڑ، وت پتہ نہیں تیری میری ملاقات ہوسی یا نہ ہوسی۔ پکھی واس اس نوں رو کے آہدا، بئی شہنشاہ نوں او کجھ آکھیں، بئی جتھوں جھنکاں نال وسیب چھڑایا ای، او بشار بڑا غمگین ای۔ تے پریشانیاں دے ان سوہیاں راہاں تے، ایویں ٹھڈے کھاندا نت مسکین ای۔ توں تاں اس مجبور دے مان مکا کے کیتی سانگیاں دی توہین ای۔ تے اونوں وت وی تیرے جیہا کوئی نہیں دسدا، جے رب تے درد یقین ای۔ آدمی جدوں واپس بینک آیا تے شہنشاہ دی چوکھٹ تے ونج بیٹھا، اس آکھیا، شہنشاہ اے، ایہدے کول میں گل پچھاں، اوہنوں چنگی نہ لگے، ناراض ہو ونجے۔ کوئی موقع ایسا بنیا کہ شہنشاہ توں میں گل پچھ لیاں۔ گل اینوں سمجھائیں آبادن، بندہ یاد پیا کرے نا۔ جس ویلے بیٹھا، اوہدی چوکھٹ تے بہہ کے اس چوگردیوں نظر پھیری تے شہنشاہ پچھدا پیا کے ویہدا۔ اس ویلے اس آدمی نوں موقع مل گیا گل کرن دا۔ شہنشاہ نوں آہدا، بئی ڈٹھا کدی نہیں ڈھیر دیہاڑیاں دا تہاڈا کملا ہک درباری۔ جی۔ او جیہڑا دیندیاں دیندیاں تھکدا ای نہ، تہاڈے راہ توں روز بہاری۔ تیری ساری رعیت توں بہتر ہا تہاڈی ذات دا اصل او پجاری۔ تے جو سو موئے جیوندے دی کائی تاں دس، کدے گھتے ای درد آزاری۔ اگوں شہنشاہ بڑی لاپرواہی نال آہدا، بئی میرے نوکر گنیاں مکدے ای نہیں، مینوں نوکراں دی کائی تھوڑ اے۔ تے کوئی ہک ادھ لکھ چوں نکل وی جاوے، بئی کیہڑی وہم کرن دی لوڑ اے۔ پراں چھوڑ اس گل نوں، مالک تے نوکر دا کیہڑا جوڑ اے۔ ہک درد نہ سہی میریاں جتیاں وچ، بئی بہن آلا ہور کروڑ اے۔ اس ویلے آدمی پیا آہدا شہنشاہ نوں، بئی ٹھیک اے، تیرے تے بخت اے تے بخت دے نال زوال وی ہوندا، تے ایڈے اچے بلارے مالک نوں چنگے نہیں لگدے۔ اچے بول خدا نوں نہیں بھانے۔ اس ویلے آہدا پیا، بھئی اکھیں متھے تے رکھ نہیں، وقت دا شاہ تیتھے منیا اے کٹک دا بخت۔ تے فخر زوال نوں دستک دیندئی، وے پچے رانی تاج تے تخت۔ اللہ پاک نوں درد ناراض نہ کر، نہ بول بلارے سخت۔ تیرا ہی کوئی نہیں آن کے لوہ لیندے، وے سک جاون جدن درخت۔ او ڈھولا گڈے وے شریں آسے، تے اج اسی کوئی ہو گئے، او کدی سجنی اسی آسے۔ اج رٹھا ہویا ڈھول منیندی ودیاں، ہائے رٹھا ہویا ڈھول منیندی ودیاں، بندے بندے دے پیر نپیندی ودیاں۔ اج رٹھا ہویا ڈھول منیندی ودیاں، ہائے رٹھا ہویا ڈھول۔